جوانی چڑیا، جوانی دی پہلی پوڑی تے قدم رکھیا، ماں متھا چوم کے فجر دی نماز نال آدی، یہ سونا جوان ہوئے ہیں، مدینے جا مرشداں دا سلام کر، ٹھیک ہے ماں تیاری کرو میں جانا، سعید دی تیاری ہو گئی، آ گیا مدینے، سات مہینے سرکار عباس دا شاگرد رہے ہے، بہادر بن گیا، شاہزور بن گیا، پہلوان بن گیا، وطن تے آیا، دور دور تو لوگاں پتر اس دے شاگرد کیتے، ہن جدن آیا ہے، ہن سٹھ ہجری چ مدینے چار دن قیام کیتا سی، چوتھے دن ٹر لگے نا، امام حسین دی بارگاہ چ شہزادیاں دے نال پیش ہویا، سلام کرن دے بعد سرکار امام حسین دی آواز آئی، کیویں آئے ہو شہزادے؟ سرکار عباس دی آواز آئی، مولا سعید اجازت منگنا ہے، میرے آقا دی آواز آئی، امان میری حوالے خدا دے، مولا انج اجازت منگنی ہویا، میں کلا آواں، انہاں شہزادیاں نوں نال لے کے نہ آواں، تے سعید توں اجازت مانگ، ہتھ بد کیا دے، مولا ساڈے ملک وچ دھم پے گئی ہے کہ علی اکبر دی شادی ہے، مولا میری بہن آ دیا، اساں دو دو مہینے پہلے لیلا تے رباب دی خدمت وچ ونجنے، میری ماں دی آئی، میں جنج دے زیور میں دے ساں، جنج دی گل سعید نے کیتی ہے، شبیر اچا رونے نے، پیراں تے ہتھ لا کے دے، مولا کو گستاخی کر گیا، شبیر میں نے تو گستاخی نہیں کیتی، توں جنج دی گل پیا کر دیں، میں چڑھ دی ویدہ پیا، بس میرے صدا ہو گیا مسائب، توں جنج دی گل پیا کرنے، میں چڑھ دی ویدہ پیا، مولا کوئی تاریخ دسو نا، شبیر مند نے 61 ہجری 10 محرم شبیر دے پاسے ویکیا، دن میرا قاصد جاوی تے ڈھل نہ لامی، ٹر گیا وطن تے، چڑھ پہ 61 ہجری، چھٹ گیا شبیر تو مدینہ، آ گیا زہرا دا لال کربلا، فوجاں دے بدل کربلا تے چڑھن لگ، دستے کربلا آمن لگ پے، بھین بلا دا متھا چمکیا، دیے جڑیاں فوجاں آ گئیاں، انہاں وچ کوئی تیرا بھی ہے؟ شبیر میں سارے میرے قتل دیاں منتاں من کے آئے، کوئی قریب دور نزدیک سجن ہے ہی؟ شبیر مندن زہرا دی ہے تے صحیح، میری دعا دا جمع ہوئے، عباس دا بہادر شاگرد ہے، مجبوریاں ہوندیاں اے ہن کہ ڈھیر ساریاں بہناں دا کلا پھرا ہے، شادی سجری تھی، اللہ جانے میں بلاواں، آوے نہ آوے، شاہ جی اس نوں گردش دوران آکھاں تے کیا آکھاں، زہرا دی آواز آئی، توں جو آدھا وڈا شریف ہے، تے میں تو سا خط لکھو، میں تے سکینہ دستخط کر دیاں، نہ لین نہ پاسی، آ جاسی، خط مکمل ہو گیا، سرکار شبیر نے صحابہ والے حصے دا جا کے، میرے آقا نے ایک نوکر نو بلایا جدا نام ہے جون، جون جی آقا اے خط لے جا بسرے، سعید نو جا کے آکھی، میں تینوں آکھے میں مدینیوں کربلا، میں مدینیوں اکبر دی جنج نہیں چڑھانی، تے میرا قاصد جاوی تے ڈھل نہ لاوی، اے دو گلاں ضرور کریں، باقی گلاں تو زبانی 28 رجب تو اج تک دی ساری کہانی اس نو سناویں، باقی گلاں میں خاتے چ لکھ چھڑیاں، امام حسین بہن دے خیمے چ آ گئے، سرکار عباس دی آواز جون اجے گھوڑے تے نہ بویں، میری گل سنے جوانی مانے، میری گل سنے جون، لتھے پیراں تے ہتھ لا کے، جی مولا، سرکار عباس دی آواز آئی، جا کے اس نو آکھی استاد آدائی، آونا نہ آونا اے تیری مرضی، اے خط بازار اچ نہ پڑے، میں بسم اللہ کراں، میں تے کہ تھک گئے، اسو آونا نہ آونا اے تیری مرضی، اے ہمدانی شاہ جی تیری یہ مرضی، اے آونا نہ آونا خط بازار اچ نہ پڑے، جون گھوڑا بجائے، شاہ سوار لوگ تشریف فرماؤ، چونکہ زمیندار گھوڑا دور تو بھج کے آوے، شاہ جی اونو چنگے سوار ڈکدے نہیں، اونو چکر لواندے، ٹھیک ہے، بسرے چوک وچ جون دے گھوڑے چکر لاونے شروع کیتے، لوگاں پوچھے کون ہے، آدھے قاصداں، کس نو ملنی، سعید بن عبداللہ،
آدھے ایک سعید ہوئے جڑا مدینے والے بہادر عباس دا شاگرد ہاں ہاں وہ آ جی شادی سجری تھی ہے بالکل وہ آ سارے چوک دے لوگ آدھے گھوڑے تو لے آ گھوڑے تو لے آ آدھے کیوں وہ گلی چ کدی کوئی گھوڑے چڑھ کے نہیں گیا تے کوچ چکر مار کے آدھا میں قانون نہیں پوچھیا میں گھر پوچھیا آدھے تیری مرضی اے سامنے وہ گھر ہے اس تو تھوڑا جا ایک قدم دے فاصلے تے جدی حویلی گھر تے نہ جامی حویلی تے جامی اچھا گھوڑا گلیے چایا ہے نوکراں تے شاگرداں ڈٹھا کہ سوار گھوڑے تے چڑھ کے گلیے چا گئے ہے تلواراں چاہیاں سعید سینے تے ہتھ رکھ کے دے کچھ نہ کھیا یار متے بھول گیا ہوئے کوئی دور دا مسافر اسی شاگرداں نال باہر آیا ہے دروازہ کھلیا ملاقات ہو گئی پہلا سوال سعید کیتا ہے کسے پیچھے دسیا نہیں میری گلی چ کدی کوئی گھوڑے تے چڑھ کے نہیں آیا اچار میں رو کیا دے تیرے قانون دا لکھ لکھ واری احترام کرا مینو جلدی بہو ادے کون ادے کاسے دان کتوں آئے کربلا چند قدم سعید پیچھے اٹکیا دے کربلا چو آیا کاسے دان میرا تے کربلا چ رشتہ دار ہی کوئی نہیں جدو آخر میرا رشتہ دار کوئی نہیں جان گھوڑے دی زین چ جھکیا ہے سعید دے کان تے منہ لا کے آدھا 61 ہجری 10 محرم کسے دی جنج نال جان دا وعدہ کیتا ہوئی آدھا تے میرے مرشد حسین دے پتر علی اکبر دی جنج ہے آدھا میں او دے ہی کاسے داں رکاب چوم کے ہاتھ بن کے آدھا اگلی معافی نوکر نو آدھا شربت لے آ میرے مرشد دا کاسد پیاسا روکے دے شربت پرے لے جا شبیر پیتا تے پیسا کھانا حسین کھادا تے کھاسا آدھا کسے شاید طبیعت نہیں میری گلاں سن لے 28 رجب دا مدینہ چھٹے 8 ذل حج دے ارام ترٹے مسلم بہادر پتراں سمیت کوفے ماریا گیا فوجاں دے بدل کربلا تے چڑھ پے اکبر دی جنج مدینے نہیں کربلا چو چڑھنی ہے باقی گلاں اے خط وچ لکھی ہوئی نے آونا نہ آونا ہے تیری مرضی ہے مرشد عباس دا یا خط بازار چ یا گلی چ نہ پڑے دا محرم دی دیگر بیڑا پتن تو چھٹ ونجنے نہیں تیری انتظار کر سائیں سعید بھجدے ہوئے گھوڑے دی دھوڑ جے دھارے ہے دوڑے ہے اندر آئے حویلی سے نوکر بلا کہہ دے رہے ہیں تو میں نو اگلے دن دسے ہے اگلے دن تو ہی میں نو دسے ہے کہ فجر ویڑے تو فوجان لنگیاں وہ سکے جی میں دسے ہے آج میں نو تسے کسے دسے ہے کہ نماز ایڑے تو فوجان لنگیاں جی دسے ہے اچھا رو کیا دے او جڑے بدماش تو لنگ دے رہنو نا کربلا شبیر نو گھیر لے ہے میں نو اس گل دا پتا ہوئے آ شبیر تے جڑ دے پین تے بسرا میدان جنگ بن جاوے ہا دوڑے آئے گھر آئے ماں نو آ دے ماں دی یہ پاڑوے خط اے تے اکبر دی شادی دے دن روکے آدھے نہیں خط اکبر دی آئے شادی دا گیا ہے بڑی اجار مدینہ اس خط کی ہے آخری سطرہ میری کیتی ہے ملاد سکینہ روکے آدھی ہے میرے پیونو فوجا اماں اجازت جاواں نہیں وے میرا لال اندر جا ہتھیار لا پتر ہتھیار لائن ماں زیوراں دی گٹھ بلی رو کے آدی انشاءاللہ میری خواباں سچ نہ ہون عزت والےو زیور دے کے آدی جنج ہوئی تے زیور دے جنگ ہوئی تے سر دیں زوجارے کمرے چاہے جتھے جانی اپنے پیکے وسدے نہیں ٹر جا میں راضی میرا مولا راضی میرے مرشد تے اوکھی بن گئی ہے ماں کربلا پیا وینا رو کے آدی مرشد دا نا دس حسین بادشاہ اچا رو کے آدی اجی مقدر ہے تو حسین دا نوکر ہے میں زینب دی کنیزا زوجانو گھوڑے تے بہایا سے گھوڑا بیڑے وچ ٹریا ہے وڈیاں بہنا اگوں آئیاں نادیاں جانی تے ٹر جا خواب دی تبھی ڈسا تے امان ساڈی حوالے حسین دے بولو میریاں بہنی وڈی بھیڑ دی اج رات مینو خواب آئے کوئی سہرا ہے جدے وچ خیمیاں نو اگ لگی ہوئی ہے ایک 4 سال دی بچی ہے جڑی آدی اکبر میرے چولے نو آ
گھوڑا بجایا ساری رات گھوڑا سفر چ، دا محرم دی فجر گھوڑا سفر چ، دا محرم دی دوپار گھوڑا سفر چ، دا محرم دی پیشی گھوڑا سفر چ، دا محرم دی دی جڑائی گھوڑے کربلا دی دھرتی تے قدم رکھے، اے دی زوجہ کنڈ وچ مٹھا مار کے دیا میں لہا یا گھوڑا بجا، کئیاں بن گئیاں نی جنگل جانور مر ویسی، آ دی مردا کا مرن دے گھوڑا بجا، کیا ہوئے اچھا رو کے آ دی سننا نہیں پیا کوئی آدھا پیا حال منا، کوئی ہے جڑا میں غریب دیا بہنا دے پردے بچاوے، زینب سین دے خیمے دے سامنے آیا ہے نکے نکے سیدان دے بال باہر آئے، کوئی گھوڑے دی رکاب نب کے آدھے ماما چرکائے، کوئی آدھے چاچا چرکائے، ہر کوئی آج نوکران ہوا دے پہو چاچا ایڈی غربت کن گیا مولا حسین، بچے آدھے نو جتھے شامی تے کوفی جھک گئے او تھے ساڑا ماما کلا مریندہ پہ زوجہ نبازو دی ٹیک دیکھ لہا کیا دے جلدی لو کلا رہ گئی ہے زوجہ نو لہایا جیڑے سید بیٹھے انہوں قرآنی میں پتر سمجھ کے معاف کرے ہیں سعید آدھا اس ویلے میری ٹبا کربلا تے نظر پئی جڑے ویلے محمد بن اشرف کندی نے آ کے شفیر دیا زلفاں چ ہاتھ پائے میں تلوار نو چکر دے کیا کیا ہو بغیر کلا نہ سمجھی میں سعید بصری آ گیا شامیا ٹبا چھڈیا شفیر دی کن پچھے آ کے دے کتھے اکبر دی جان شبیر اچارو کے فرمیندن تیرے آن تو پہلے کربلا مکدی مجلس میں اکبر نو پڑھنا تیرے آن میں صدقہ جا سہرے دی جاتے اکبر نو سہرے میں صدقہ جا حضرات تشریف رکھیں، یہ پروگرام کچھ اس طرح ہے